ہائے ہائے، اسیں چل جانا دبئی۔ گل سن لو دوویں جنیاں کن کھول کے۔ تے پچھوں نا لڑنا نئیں، جھگڑنا نئیں۔ جداں وی تہانوں کوئی پٹھے پاوے تے چپ کر کے کھا کے نا تے ایداں ای بیٹھ کے اگالی کرنی آ، ٹھیک اے نا؟ تے باقی اللہ وارث آ۔ اسیں جلدی جانا وا، بہتا ٹائم نئیں لاؤنا اسیں۔ اسیں سیر سپاٹا کرن جانا وا، اسیں کیہڑا اوتھے ٹائم لا لینا وا۔ توں وی میری گل سن لے، توں سیانی آ نا، توں ایہناں دی ماں آ، تے ماواں والا حق ادا کریں توں۔ او ایہناں نال ای گلاں کری جاندے او، میرے نال وی کوئی گل بات کر لو۔ ہاں، بیگم، آہ تے توں بہت چنگا کیتا چاہ بناؤن دا۔ او موسم تھوڑا سرد ہویا نا، تے میں کہیا چلو۔ موسم تے ایسا ہویا، سبحان اللہ، کیا بات۔ اچھا، میری گل سن۔ ہاں جی۔ تے پکایا کی اج؟ تہاڈی فیورٹ، آلو مونگرے۔ میری فیورٹ کدوں دی ہو گئی اے؟ میرے تاں اج دل کردا سی باہروں روٹی کھانے، یعنی کہ گرل فش کھان نوں دل کردا میرا۔ تہاڈا منہ تے نئیں ہے ویسے کھان والا، کہندے او تے کھا آواں گے، کوئی نئیں۔ او مینوں وی کسے نے ناں یاد کرایا۔ او دوست اوتھے کہندا نا، او گرل فش کھان چلیے، اوتھے اوہ کھان چلیے، تے میں وی ذہن چ بٹھا لیا۔ بہرحال بیگم، ٹینشن نہ لے توں، اسیں جاواں گے۔ لیکن میں نا، تینوں پتہ جانا وا دور، تے میرا نا دل کردا سی ایہناں نال گلاں کر لیاں سی۔ اچھا، اچھا۔ ہاں، باقی کوئی نئیں ایسی گل۔ میں اک گل کہنی آں۔ دبئی جانا، میں وی شاپنگ کرنی اے، کچھ ایہدا سوچ لینا سی ایہناں دا۔ ہاں، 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 اوہ میرے ذہن چ آ گیا، توں چنگا مینوں یاد کراتا۔ اوہ اک مینوں منڈے نے اوئے گرم ای، پھڑیں، پھڑیں، پھڑیں۔ نہ۔ ایدھروں پھڑاؤ، ہاں۔ بس۔ ایہہ منڈے نے کہندے مینوں نمبر تاں دتا سی اک کباڑیے دا، تے میں کہندا چلو اوہنوں بلا ای لواں۔ ہاں، آئی اے۔ آہو، کر لو ٹائم نال کم مکائیے، فیر چلیے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام، بسم اللہ بھا جی۔ ایہہ بھا جی املی بولن ڈئے؟ جی ہاں جی، ہاں جی۔ آ املی آ جیہڑے ملبہ ملبہ خریددے آ۔ جی بھا جی، جی، اوہی، اوہی۔ اچھا، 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 کی حال آ بھا جی، ٹھیک او؟ جی الحمدللہ۔ اچھا بھا جی، اوہ نا ملبہ سی تھوڑا جیہا، تے اوہ نا میں کہندا سی تسیں دیکھ لیندے، تے اوہدا نا تسیں چکوا لیندے، کیا اے؟ بھا جی، کنا کو وا ملبہ؟ ملبہ بھا جی ماشاءاللہ بتھیرا بھا جی، تسیں آ کے دیکھ لو نا۔ بھا جی، اصل چ نا اسیں ملاں دا تے وڈے وڈے جیہڑے ہوندے آ ٹاؤن، ایہناں دا لئی دا ملبہ۔ تسیں کیہڑی جگہ توں بول رہے او؟ او بھا جی، میں وی ایتھے تہاڈے شہر چوں بولن ڈیا واں، تے تسیں ٹینشن نہ لوو، ملبہ بتھیرا آ، لیکن ایہہ آ تے مینوں ریٹ مناسب چاہیدا وا۔ بھا جی، ایہہ تاں ہن چیز دیکھ کے ای اے نا، تسیں فکر نہ کرو، میں منڈا بھیج دیندا واں۔ او میں وی بھا جی ایہی دسن ڈیا، تسیں بندہ کوئی بھیجو یا آپ آ جاؤ تے آ کے دیکھ لوو تے دیکھ کے مینوں ریٹ لاؤ، مینوں ریٹ پسند آئے گا تے تہاڈے نال اوکے کر دیواں گے۔ بھا جی، میں اپنا منڈا بھیجدا واں، تسیں اوہنوں دکھا دیو جو جو ویچنا وا، جو جو ہیگا وا، تے فیر بعد چ تہاڈے نال ریٹ the وی کر لاں، لیکن چیز دیکھ کے ریٹ لگنا بھا جی۔ اچھا، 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 اچھا۔ کوئی گل نئیں، تسیں منڈا بھیج دیو یا آپ آ جاؤ تے آ کے دیکھ لوو۔ بھا جی، کیونکہ مینوں ذرا جلدی اے، میں کہندا اج ای ایہہ کم ختم ہونا چاہیدا۔ بھا جی، تسیں فون بند کرنا، منڈا تہاڈے دروازے موہرے۔ اوکے ہو گیا جی، اوکے ہو گیا، اللہ خیر کرے۔ کتے کھلو جاؤ، کہ پیراں نوں ٹائر لگے نیں تہاڈے، ایں نوں تے کدی ایں نوں۔ میرے ہتھاں چ چاہ ٹھنڈی ہو گئی، پھڑو۔ اوئے، چاہ تاں میں پی لینا، چاہ مینوں اگلا مسئلہ وی، مینوں اوہ سامنے گل کرن ڈیا سی میں۔ گل پتہ کی آ؟ لے۔ ایہہ گل ہیگی، ایہدا فیر فون آ گیا۔ تسیں فون سن لو، تسیں نئیں چاہ پینی، میں رکھن چلی جے۔ اک منٹ ٹھہر جا یار، اک منٹ ٹھہر جا۔ او بھا جی، ٹھہرے ای آں، تسیں کیہنوں کہی جا رہے او؟ او نئیں نئیں بھا جی، تہانوں نئیں کہہ رہیا۔ ہاں جی، خیر نال فون کیتا بھا جی؟ او بھا جی، تسیں کوئی اپنا مکان نمبر، کوئی ایڈریس تاں دسو سانوں۔ 76 چک دا اڈا دیکھیا؟ دیکھیا بھا جی، سدھیانے روڈ۔ تسیں اندر پنڈ ول وڑو گے نا۔ ہاں جی۔ تے اگے جا کے آخر تے حویلی ہیگی قبرستان دے سامنے۔ ٹھیک، حویلی آ؟ آ حویلی آ بھا جی وڈی۔ ملبہ اوتھے آ؟ ہاں جی، ہاں جی بھا جی، ڈیرا وی تے حویلی وی اوہی آ۔ چلو میں منڈا بھیجدا فیر بھا جی۔ ہاں، مہربانی تہاڈی، ذرا جلدی آ بھا جی، میں تے کہندا سیانے ہتھیں۔ بھا جی، پہلوں ریٹ تہاڈے نال کر لئیے نا فیر۔ چلو اللہ خیر، اوکے جی، اوکے۔ لے بیگم، چاہ۔ اوہ ٹھنڈی ہو گئی سی، میرے تے ہتھ مڑ گئے نیں۔ چاہ ٹھنڈی ہو گئی تے اودھر نوں چل گئی آ۔ موسم ایڈا ٹھنڈا تے چاہ نہ ٹھنڈی ہووے۔ چلو ٹھیک آ، آ لین دے، آ رہن دے، آ جا، توں چاہ گرم کر۔ لے بھئی، ہاں، آیو۔ اک آہ حویلی آ، حویلی دے سامنے قبرستان۔ آہیو لگدی۔ آہیو۔ آہیو، آہیو۔ لے بھائی، حویلی تاں واہوا وڈی آ، لگدا ملبہ وی چنگا ہونا وا۔ چھتیریاں ہون نا کتے دیار دیاں، چیل دیاں، ایہہ کھلے ای پیسے آ۔ تے بالے وی ہے وی پرانی آ، چیل دے ای بالے ہونے آ دیار دے وی۔ لگدا ایہناں نے حویلی ڈھاؤنی آ، گھر تے لگدا کوئی کوٹھی بناؤگا جنی جگہ چ ملبہ وا۔ چلو، اسیں تاں ملبہ ای لینا وا، ساڈے ولوں بھاویں ایہہ تپڑیاں بانساں چ رہن، سانوں کی۔ او کوئی گھر ہیگا؟ او گھرے ای آ، توں کیہڑا؟ پا اندر آ جاواں؟ آ جا، آ جا، آ جا۔ اوئے ایہہ تاں بڈھا جیہا بابا وا۔ السلام علیکم چاچا۔ او بھئی بندہ ادھا ای اندر آ گیا، باقی بندہ کتھے؟ باقی وی آ جاندا چاچا۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھاجی۔ چاچا، تسیں اوہ ٹھیکیدار املی نوں کال کیتی سیگی، ملبہ وا کوئی۔ اچھا، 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 تاں اوہ تہانوں املی نے بھیجیا؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، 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 اچھا۔ میں اوہناں دا کاریگر آں نا، اوتھے کم کردا واں۔ اچھا، املی نے بھیجیا تینوں، تدی کھٹے والے مرتبان جڈا منڈا توں۔ اتھے آ، بہہ جا، بہہ جا۔ ملبہ دکھاؤ جی، بہہ کے کی کرنا؟ بہہ جا۔ ساڈے کول ٹائم تھوڑا ہوندا، ہور کتے۔ تھوڑا، تینوں پھانسی ہوئی اے، بہہ جا پت۔ اسیں جانا ہوندا نا، ہور وی کم بڑے آ۔ اللہ معافی دے، تیری عمر ای کجھ نہیں جان والی۔ او بہہ جا، کھانا پینا کی دا؟ او نہیں جی، مینوں لگدا تسیں وی بھکھے آ، کلے رہن ڈئے۔ بھکھی گل نہیں، کی گل؟ کھانا پینا کی اے، اکو گل۔ او کھا پی چاچا بعد چوں لواں گے، پہلے کوئی ملبہ دکھاؤ سانوں، کیہڑا ملبہ وا؟ ملبہ، ادھر آ، ادھر آ۔ ایہہ ایتھوں شروع ہو جا، گیٹ توں۔ گیٹ توں۔ ایہہ آہ سارا ملبہ ای آ، سارا۔ جتھوں لبھنا نا توں، ایہہ تینوں ملبہ سارا ای چکاؤنا اج میں۔ اک منٹ۔ اوئے بالے اوئے، ہے وی چیل دے ای آ۔ ملبہ تاں چنگا وا، ایہہ وی ویکھ لئیے۔ ایدھر شتیریاں دیار دیاں وا۔ ہاں، کھلا ای آ۔ نیاں وی چنگیاں ڈونگھیاں ہونیاں۔ اے کاکا، اتے نوں کی دیکھن ڈیا میں اندر وڑ وڑ کے؟ کچھ نہیں چاچا، ملبہ ای ویکھن ڈیا واں۔ آہ سارا ملبہ؟ سارا ٹوٹل، جتھے جتھے وی تینوں نظر آوے نا۔ ہاں۔ ہاں، اوہ سارا ای تہاڈا ای آ۔ روٹی کافی لبھ جانی آپاں نوں، بابے نوں ٹھگو کسے طرح۔ کاکا، تیرے نال کوئی جن کھلوتا؟ او نہیں، نہیں، میں چاچا حساب وی لاؤنا ہوندا نا۔ حساب لاؤن ڈیا۔ آہو۔ توں صحیح اے۔ لا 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 لا۔ تے ریٹ شیٹ جیہڑا وا، اوہ بھائیاں نے کرنا وا، املی نے، ٹھیکیدار صاحب نے۔ کرنا؟ ہاں جی۔ تے توں اتھے کاہدے لئی آیا، کی گل آ؟ اوہ نظر واسطے آ نا، اوہنے مینوں بھیجیا وا، کہندا نظر نُظر مار آ۔ تیری املی نال بہتی نظر تیز ہے۔ دیکھنا تاں ہوندا ملبہ، فیر ای خریدنا ہوندا۔ دیکھ لو، میں کیہڑا لکویا بئی ملبہ۔ چاچا، کلا ای رہندا ایتھے؟ او کلا ای رہنا، کی گل آ؟ میں ویسے گل ای کیتی اسیں۔ تیرا تیرے نال رہن نوں دل کردا؟ ویسے ای چاچا۔ نہیں، نہیں، میں کتا رکھیا وا، مینوں نہیں ضرورت ہیگی تیری۔ کتھے آ؟ ہیں؟ کتھے آ؟ صافہ بنھیا سر تے۔ آ جا، ادھر آ جا۔ مینوں ای کہی جاندا۔ ادھر آ جا میرے پت، ادھر آ۔ چاچا، فیر کی ریٹ شیٹ آ؟ ریٹ شیٹ دا پت میں پہلاں ملبہ دیکھ لوو۔ دیکھ تاں لیا آپاں، اک دفعہ نگاہ گھمائی دی آ۔ تسلی کر لو۔ تسلی اکو دفعہ ای کری دی، حساب لگ جاندا سانوں اک دفعہ جو نگاہ گھمائی ہووے۔ تے توں ہن کلا ای آ، توں وی ریٹ روٹ لائیں گا یار، کوئی گل؟ نہیں، نہیں، ریٹ جیہڑا میرا ٹھیکیدار لاؤندا بھائیاں۔ تے اوہ کتھے، ٹھیکیدار کتھے تیرا؟ میں اوہنوں کال کرنی آ، اوہنے ہنے آ جانا وا۔ تے فیر بلا اوہنوں، کال کر یار، جے بیلنس ہیگا۔ چاچا، جدوں باہرلا بندہ کوئی آوے نا، دھیاں نوں کہی دا ہوندا پردے چ رہن۔ آ چل کڑی اندر، کی بکواس کرن ڈیا توں؟ کتیا کسے تھاں دیا۔ غیر بندے دے سامنے نہیں۔ دفع ہو توں، اپنے بلا اوہنوں، اوئے املی کھٹے لڈو والیاں نوں بلا۔ چاچا، ہنے آپاں سد لیندے آں۔ جلدی سد۔ توں سائیڈ تے ہو کے بہہ جا کر کتے۔ توں آ کے کھلو جانی وچ۔ میں تے پچھن لگی سی۔ ادھر موڑ، ادھر منہ موڑ، ادھر موڑ۔ ایویں سائیکل دی گدی ورگا سر آ تیرا۔ اچھا، مینوں دس دے۔ ہیلو۔ اچھا، میری گل سن۔ السلام علیکم۔ میں کہندا اج باہروں روٹی۔ وعلیکم السلام۔ استاد جی، ملبہ بہت سوہنا ای او۔ استاد، سنہری کلر دے بالے لمے لمے۔ او چھتیری بڑی چوڑی آ۔ اٹ پرانے دور دی ایڈی ایڈی موٹی۔ استاد، ملبہ بڑا سوہنا ای او۔ تے نالے شی جوان۔ ملبے دی عمر ہیگی تقریباً ایویں 24 یا 23 سال ہونی آ۔ 24 سال کیہڑے ملبے دی عمر آ؟ ہاں۔ ایہہ تاں کم سے کم نہیں کوئی 100 سال پرانی حویلی۔ استاد، میرا دل کردا وا، ملبہ ایڈا سوہنا وا، ایہنوں چک کے موڈھیاں تے رکھ کے تے دوڑ جاواں۔ آہ موبائل ایہہ لے لو، جے نہیں ایہہ گل کردا، آہ موبائل تہاڈا ای۔ اوہ لو۔ میرے ذہن چ نہیں، موبائل تاں میں تھلے رکھیا سی۔ میں گل کردا، میری گل سن لا۔ ایہہ کیہڑا ملبہ وے جیہنوں توں نا چک کے دوڑنا؟ ایہہ کیہڑا ملبہ؟ اوہ جیہڑے سنہری بالے آ، اوہ کیہڑا ملبہ؟ اوہ کیہڑا ملبہ؟ میں دیکھیا وا چاچا، او چاچا، میں ساڈا 23 سال دا ملبہ۔ کی کری جاندے تسیں؟ ویچنا کہ نہیں ویچنا؟ میں باہر جانا۔ میں نہیں ویچنا۔ اوہ جیہڑا ملبہ اوہ کہندے، میں نہیں ویچنا ملبہ۔ اوہ کیہڑا ملبہ کہی؟ اوئے بڑا چول لگن ڈیا مینوں۔ کیہڑے کم نوں پے گئے، ملبہ ویچنا کہ نہیں ویچنا؟ میں کہیا جی، چھوٹے ویرے، تسیں ملبہ وی سارا لے لو، خرید لو۔ استاد! او کتھے گنجیا جیہا چلا گیا، میں ہیلو ہیلو کری جانا۔ استاد، ملبہ سارا ای خراب آ۔ آ جا فیر واپس آ جا۔ کیہڑا خراب آ اوئے، کیہڑا خراب آ؟ آہ ملبہ۔ او بلا اوہنوں اوئے، آ بھائی املی۔ او جلدی آ یار۔ آ لے چاچا، آپ گل کر۔ او جلدی آ بھائی۔ ویرے توں کہہ۔ بھا جی، کی رولا پایا وا؟ کی دساں جی تہانوں؟ آ پھڑ، آ پھڑ، کی دسنا تہانوں؟ کی دسنا تہانوں؟ ایدھر آ، ایدھر چل۔ چاچا، کی کہہ رہیا وا؟ کون کہہ رہیا؟ آ رہیا، ایتھے آ رہیا۔ ایتھے کن پھڑ توں اوہنے دن۔ اونے دن کن پھڑ لے۔ ایتھے توں اونے دن کن چھڈنے نہیں جنے دن آوے۔ اوہ نکے نکے ہتھ کنا کو کن پھڑ لے گا، رہن دیو۔ پھڑ، پھڑ کن پھڑ، پھڑ۔ کن پھڑ لے، کن پھڑ لے تینوں میں کہندا۔ چپ کر جا توں۔ تینوں پتا نہیں ایہہ ملبہ کیہدا ناں رکھیا سی ایہنے۔ ایہہ کی آ، قسماں نوں کہندا ہونا ملبہ۔ او بھائی ڈان۔ ہاں جی۔ او تہاڈی مجھ ماردی آ۔ اوئے مجھ ای نہیں ماردی، ایہہ وی ماردے آ۔ تیرے کاہتوں کن پھڑائے آ؟ ایہہ میں تینوں دسدا کاہدے کن پھڑائے آ۔ اٹھ پچھے چل، اٹھ کے۔ ایتھے آ بھائی، ایتھے بہہ۔ گل کی ہوئی آ بھا جی؟ بیٹھ تے تینوں دس دینے، گل وی دس دینے آ۔ پھڑ، کی کیتا وا؟ استاد جی، کیتا تاں کجھ وی، میں ایہہ کہیا۔ چپ کر، چپ کر، تینوں میں کہندا۔ ملبہ بہت سوہنا ای او۔ او چپ کر جا، تینوں میں دساں ملبے دیا ماما۔ تاں چیک کر، اے چیک کر۔ اوئے تینوں کہندا چپ کر جا، چپ کر چلو۔ تیرا سیانا آ گیا، ہن ایہدے نال گل ہوئے گی۔ گل سن بھائی، ایدھر میری گل سن۔ پہلی تے گل اے، توں بچے نوں بھیج دتا۔ ایہہ کم سیانیاں دے نیں، ایہہ رقماں دے کم نیں۔ تے دوسری گل میری ایہہ سن لا، میں رقم لینی آ نقد، میں نہ چیک لینا تے نہ مینوں تسیں کیش کوش بھیجنا جیہڑے کنورٹ کردے، ٹھیک آ؟ میں نقد پیسے لینے آ۔ او بھا جی، ایہہ بچہ نہیں ہیگا، پہلے نمبر تے پورا ہولڈ وا ایہدے کول۔ 10 بندے تے تھلے کم کردے آ۔ دوسرے نمبر تے اسیں جداں دا مال ہووے اوداں دے پیسے، جیہڑا بندہ کیش منگے اوہنوں کیش دئی دا، چیک منگے اوہنوں چیک مری دا۔ آہ کاہدے لئی آ بیگ ساڈے کول؟ پیسیاں دا ای آ۔ بس ٹھیک آ۔ تیسرے نمبر تے تسیں ساڈے منڈے دے کن کاہتوں پھڑائے سی؟ کن بھا جی میں اس گل توں پھڑائے آ، مینوں کوئی شوق نہیں تے میں کن پھڑاؤن کھیڈن ڈیا سی اوہدے نال۔ گل ہیگی آ، ایہنوں ایہہ پچھو تے پوری میری حویلی چ سنہری بالے کتھے آ؟ لو بھین، تسیں آپ غور نال دیکھو تاں سنہری بالے۔ اتوں کہندا ایڈی ایڈی موٹی اٹ۔ ہیں اوئے؟ ہاں جی استاد، ایڈی ایڈی موٹی اٹ آ پرانے دور دی۔ ہاں، اچھا۔ اتوں کہندا 23-24 سال پرانا ملبہ۔ استاد، آپ غور نال دیکھ تاں، 23-24 سال پرانا ای نہیں گا؟ مینوں تاں ایویں 20 کو سال پرانا لگدا، 24 سال کتھے؟ او استاد، استاد توں وی اگے بہت بیٹھا وا۔ او بھائی، میں ملبہ ویچنا وا۔ تے بھا جی، اوہنے وی ملبہ ای دسیا مینوں، اوہنے کی دستا؟ تسیں غلط فہمی لے گئے مینوں لگدا۔ او ملبہ نہیں دس رہیا، اوہ کوئی جلوہ دس رہیا۔ استاد، ایڈی جوان شتیری۔ دیکھ لا، دیکھ لا۔ اوہ کیہڑی تیرے تاج دی دھی دا ناں شتیری آ، ہیں؟ او چولا۔ اوہدے کہن دا مطلب آ پکی لکڑ دی شتیری آ۔ تسیں دکھاؤ ملبہ کتھے، میں آپ ریٹ میں ملبہ جیہڑا تہانوں دکھاؤنا نا، میں ملبہ اوہ ویچنا وا۔ ایدھر آؤ، ایدھر آ جاؤ، تہاڈی مہربانی۔ کسے نوں پچھنا دسنا تاں نہیں تسیں؟ کوئی نہیں پچھنا دسنا، میری گل سن۔ کوئی حصے نال کوئی جدوں میں کہیا کوئی گل ای نہیں ہیگی۔ It the کی ریٹ اج کل؟ بھا جی، کوئی رولے رولے والی تاں نہیں جگہ ہیگی؟ او رولے رولے والی، اللہ معافی دیوے توں۔ او ساڈے کول ملبہ لینا کہ ساڈے تے کیس کراؤنا تے بھائی؟ نہیں بھا جی، اصل وچ ڈھاٹ رویہ ہوندا، وچ حصے دار بڑے آ جاندے، تہاڈے پرانے بھرا اٹھ کھڑن۔ اوئے پرانے سارا 1971 دے نیں بھرا، جیہڑے پرانے بھرا اٹھ جان گے۔ ہاں۔ کون نیں؟ ایہہ اس گھر دی مالک آ۔ اللہ ای مالک آ فیر۔ ہاں، اللہ ای مالک۔ کی مطلب تہاڈا؟ تہاڈا گھر آ یا تہاڈے بھرا؟ اوئے ساڈا ای گھر آ ایہہ۔ بھائی، توں ملبہ لینا آیا کہ ساڈی جان لینی آ؟ ایدھر آ۔ ملبے دے ول نظر مار۔ دسو بھا جی، کی کی ویچنا، کی کی لانا حساب؟ ایدھر میری گل، it the کی ریٹ؟ میں تہانوں پچھن ڈیا، it the کی ریٹ آ؟ It بھا جی جیہڑی ہیگی آ، اول ہیگی آ، اوہ 17 نوں 1000 آ۔ اچھا۔ 17,000 نوں 1000 it. اچھا۔ تے جیہڑی دوم ہیگی آ، اوہ بھا جی کوئی تقریباً تے ملبے والی it the کی ریٹ لاؤنا؟ ملبے والی دا بھا جی ایہی کوئی 4-5 ہزار روپیہ۔ لے، ایہدا اینا ریٹ کیوں گھٹ آ؟ اسیں وی تے اول ای لائی ساری۔ ہاں۔ بھائی جی، میری گل سن لو، ایدھر آؤ۔ لو جی، پہلی تے گل ہیگی آ، ایہہ آہ دیکھو، آہ مال دیکھو سارا۔ آہ وا جی ملبہ؟ ہاں جی، ہور وی آ۔ ملبہ ای آ، ہور کی آ، سارا ملبہ ای آ، تے ہور وی آ، ہور کی؟ ہور وی دکھاؤنے۔ ایہہ آ پوڑی۔ اچھا جی۔ ایہہ پوڑی ساری نہیں ویچنی۔ ایہہ اوہ اتلا جیہڑا پوڈا نا ٹٹا ہویا اوہدا ڈنڈا۔ ہاں جی۔ صرف اوہ ویچنا۔ اوہ تسیں کھول لینا اپنے حساب نال۔ مستری مستری منگا کے نا، ایدھر سنو۔ مستری منگا کے، کوئی مکینک منگا کے، تے اوہدے نٹ نٹ تھلے لگے کھول لینے تسیں۔ تہانوں اس پوڑی دی خاصیت دا وی نہیں پتا۔ ایہہ چ کی خصوصیت اے جیہڑی تسیں صرف اک ڈنڈا ویچنا بس؟ ایہہ خصوصیت بھا جی ایہدی ایہہ آ، ایہہ اوہ پوڑی جیہڑا بندہ کہندا نہیں تے یار بڑی کامیابی دی پوڑی اے، ایہہ اوہ کامیابی والی پوڑی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تے صرف تسیں ڈنڈا ویچنا؟ ہاں، ڈنڈا ای ڈنڈا بس، بہتیاں چیزاں نہیں ویچنیاں۔ آہ رہے، آہ ٹائر۔ ایہہ وی ویچنا؟ ایہہ ٹائر، ہاں۔ ایہہ معمولی ٹائر سمجھن ڈیا توں؟ اچھا جی، ایہہ چ کی خصوصیت اے جی ایہہ چ؟ ایہہ بھا جی لائل دا نام سنیا، لائل، لائل۔ لائل پور، ایہہ تاں لائل پور جیہڑا انگریز سی، اوہدا ناں سی لائل۔ اچھا، اوہدے ناں توں لائل پور پیا۔ اچھا۔ اوہ انگریز دی گڈی ساڈے پنڈ چ آ گئی۔ اوہنے ماریا آ کے ہارن۔ اچھا۔ میرے دادے نے کڈھی اے بندوق۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بس وی انگریز دے ایدھر تھپڑ، اودھروں تھپڑ، ٹکراں۔ انگریز تاں بونگل گیا، اوہ تاں دوڑ لاتی انگریز نے۔ بھاجی، اوہ تھپڑاں والے واقعے نال فیر ٹائر دا کی تعلق آ؟ بھاجی، اسیں مڑ کے لائی گڈی نوں اوتھے اگ۔ انگریز دی نوں؟ گڈی گئی سڑ۔ اچھا۔ تے کلا ٹائر بچیا۔ ایہنوں میں پھوکاں مار مار بجھا لیا ٹائر نوں وی۔ لگ گئی سی اگ۔ لگ جاندی اگ۔ جداں دا تہاڈا خاندان آ، جداں دی سٹوری، تسیں خالی گلاں ای کردے تے گڈی سڑ جانی سی، سڑ کے مر جانی سی۔ اوئے ہوئے، میں فیر ٹائر نوں نا، اوہ کی کہندے ہوندے آ، نشانی دے طور تے رکھ لیا۔ ہن ایہہ ویچنا وا؟ ایہہ ویچنا وچ۔ تے تھلے والا پتھر دا ایہہ کیوں نہیں ویچنا؟ ایہہ نہیں ویچنا بھائی اسیں۔ کیوں؟ اسیں ایتھے گٹر بناؤنا، واش روم وشروم بناؤنے پیندے، ایہہ نہیں ویچنا، ایدھر آ۔ بھاجی، آہ ٹوکرا؟ نہیں، ٹوکرا نہیں بھائی ویچنا، پتا کیوں؟ اسیں ایہہ رکھنیاں مرغیاں۔ میری ماں بڑے مرغیاں شوق نال رکھدی سی تے میرا وی دل کردا دیسی مرغیاں، گھر دے آنڈے ہو جان گے۔ تے بھاجی، جے تہاڈا ایڈا مضبوط پلان وا، فیر تسیں نہ ای ویچو ملبہ۔ پتا کی گل اے؟ سیانیاں دیاں نشانیاں، سیانیاں دیاں نشانیاں۔ آہ ریڑھی ویچنی آ؟ ریڑھی نہیں، ریڑھی نہیں ویچنی، ایہہ ریڑھی نہیں ویچنی۔ ایدھر، ایدھر، ایدھر۔ آہ گھڑا اک اوہ وی پیا۔ اوہ گھڑا جیہڑا نا، گھڑا غور نال دیکھ لے۔ دیکھن نوں دل ای نہیں کردا، خالی تاں ہیگا۔ نا، ایہہ ہن خالی، ایہہ ختم ہو گیا گھڑا۔ ایہہ گھڑا تینوں پتا نہیں کیہدا گھڑا وا۔ توں سوہنی مہیوال دیکھے؟ او بھاجی، میرے تائے دے نونہہ پت سی اوہ۔ تسیں اوہناں دی گل دسو۔ دیکھے دوکھے نہیں، سنے ضرور۔ توں دیکھے نیں، فلم دیکھی ہونی، فلم دیکھی اے؟ آہو، فلم چ دیکھے آ۔ فلم دیکھی اے، جیہدا گانا وا، گھڑیا بار لنگھا دے وے، منتاں تیریاں کردی، T T T T T, T T T T. ایہہ وی وچ کہندے آکھیا اوہناں نے گھڑے والے گانے دے وچ۔ او بھاجی، ایہدی کی خصوصیت آ، ایہہ دسو۔ ایہہ گھڑا جیہڑا سوہنی گھڑا لے کے دریا چ ڈگی سی نا، ہاں جی۔ اوس گھڑے دی ایہہ ماسی دا پت بھرا آ۔ ایہہ اوہدا گھڑا۔ لے، اوہدا گھڑا وا۔ ایہدی پھپھی دی دھی دا گھڑا اے۔ میری پھپھی دی دھی دا وی اے نال۔ توں کیہڑی ہیر رانجھا کھول کے بہہ گیا، تینوں میں کہیا ملبہ ویچ لا۔ توں دیکھ لے کیسی گل آ، کیسی چھال ماری آ۔ او میں سوہنی مہیوال کہن ڈیا، توں ہیر رانجھا تے پہنچ گئی آ۔ تے میں اگلی جنریشن دس رہی نا، اگے وی ایہہ ہونا وا۔ میری گل سن لے، ٹائم کنا ہوندا جا رہیا وا، چھیتی ویچ میں۔ چپ کر جا، چپ کر جا، ایدھر آؤ۔ بے ہدایتا جیہا بندہ لبھیا توں۔ ملبہ تاں دیکھ کنا استاد۔ ایہہ ڈھواؤنا وی پینا وا۔ اوہ بڑا یار، ایہنے کیہڑا کوئی سمجھ آنی، ایہنے کیہڑا کسے کول ریٹ لواؤنا، آپاں گھٹ ریٹ تے خریدنا وا سارا۔ بھاجی، ہور دسو جی۔ ایہدا سیاپا مکا، میں تینوں کہواں، ایہدا سیاپا مکا۔ آہ وی؟ ہاں، ایہہ وی۔ تخت ویچ دینا؟ آ ویچ دے تخت، ایتھے نہیں رکھنا۔ بڑیاں بد دعاواں منگ۔ لے وی سوہنیو، تہاڈی قسمت کھل گئی اے۔ اچھا جی۔ ٹرک ٹرکاں نوں فون کر دیو، دو تن ٹرک منگا لوو تے ملبہ تہانوں پتا وی مال زیادہ وا۔ اوہ شفیق نوں تے شوکی نوں فون کر۔ بھاجی، پہلاں اسیں تہانوں دسدے، تسیں دسو سانوں۔ ہاں، کوئی گل، کوئی گل نہیں۔ ریٹ وی میں تہاڈی مرضی دا لانا، کوئی ٹینشن نہیں ہیگی۔ بھاجی، دسو، دسو۔ آہ تخت دیکھدے او؟ ایہہ لکڑ بھاجی، تخت کتھے آ؟ مینوں تخت کہندے، تخت۔ ایہہ بادشاہ سلامت دے زمانے دا وا۔ او نہیں، نہیں، او توں بھلدی آ۔ او تینوں نہیں پتا ہیگا۔ ساڈے خاندان دیاں ریتاں رواجاں دا تینوں پتا۔ تخت ہزارے دا ناں سنیا؟ ہاں جی، رانجھے دا میرا خیال گھر سی۔ رانجھے دا پنڈ، اللہ کرے تیرے بھلا۔ اوہ تخت ہزارے دا اک بندہ سی۔ اچھا۔ اوہ آیا چنیوٹ۔ اچھا۔ اوہنے آ کے چنیوٹوں آہ تخت بنوا کے تے ساڈے دادے نوں دتا۔ کیہڑے دادے نوں؟ اوئے اوہی دادا میرا جیہڑا۔ اوہ ٹکراں چپیڑاں والا؟ اوئے آہو، آہو، اوہی، اوہی، اوہی۔ پستول نہیں چلی؟ بندوق سی، پستول۔ گھبرایا توں مال ملبہ بہت دیکھ کے۔ ایتھے بہہ کے کی کردے سی دادا جی؟ ایتھے بہہ کے فیصلے کردے سی۔ ہاں، بکواس کردے آ جی، ہیں؟ اچھا بھاجی، ہور دسو۔ اچھا، ایدھر آ۔ لے وی میری گل سن لو۔ اسیں نا جانور وی آ ساڈے۔ ایہہ وی ویچنے آ؟ آؤ تسیں، تہانوں دکھا دینے جانور۔ اچھا، آ رہی آ۔ نہیں، نہیں، آؤ تسیں، تہانوں میں دکھاؤنے بھاجی، دکھاؤنے۔ جیہڑی گل بھاجی پہلوں ہو جانی نا، اوہی گل ہوندی آ۔ بھاجی، اسیں وی بندے دی زبان تاں ہوندی آ۔ لو، زبان تے ساڈا کاروبار۔ آہ جیہڑی گائیں آ نا، ہاں جی۔ ایہہ گائیں کم سے کم ایہدے تھلے نا 20 کلو ددھ آ۔ نہیں بھاجی، چونا پیندا ہونا، تھلے کتھے آ، چونا پیندا ہونا وا۔ او تھلے کہیدا ہوندا، تھلے کہندے لوکی۔ ایہہ وی ویچنی آ؟ ہاں، نہیں، ایہہ نہیں ویچنی، ایہہ نہیں ویچنی۔ تے اوہ گائیں جیہڑی آ۔ اوہ جیہڑی، اوہ ویچنی؟ نہیں، نہیں، ایہہ وی نہیں ویچنی۔ ایہہ وی نہیں ویچنی تے ایہہ وی نہیں ویچنی۔ نہیں ویچنی، ایہہ صرف تہانوں میں تعارف کرا رہیا۔ ایہہ دوویں گائیاں جیہڑیاں نا، ایہہ مامے پھپھی دیاں وا۔ بھاجی، میں ایہناں دا رشتہ کراؤنا۔ آہ اوہدی دھی آ، اوہ اوہدی دھی آ۔ تہاڈا کیہڑا خاندان آ جیہڑا سانوں آہ ملبہ ساڈا خاندان، ساڈا خاندان کیہڑا؟ تے ایدھر کاہتوں لیاندا؟ چودھری بندے، ایدھر آ، ایدھر آ۔ او بھائی، ایہہ تینوں کہیا جانور ویچنا، ایدھر آ۔ آہ وی آ، آہ وی آ۔ آئے۔ آہ وی ڈھاؤنا وا۔ ہاں۔ میں تاں دل نال پالیا، تینوں نہیں پتا میں کنا پیار کردا اوہدے نال۔ میں دل نال پال کے نا اپنے جگر دیاں بوٹیاں کھوائیاں اوہنوں۔ او بھاجی، ہے کی آ؟ سانوں وی تاں دکھاؤ۔ ہاں، آؤ، میں اپنے سینے تے ہتھ رکھ کے تہانوں دسنا ای۔ ایدھر آؤ۔ اوئے، اوئے، اچھا، ہٹ، ہٹ تیری دھی دی، اوئے۔ آ چلا توں وی چلا ملبے دے نال ای۔ ہو گیا تیرا وی سودا۔ چل کوئی نہیں۔ ہاں جی۔ ہاں، ایہہ میری گل سن لا، ایہنوں ویچنا نہ کہہ۔ ایہہ صرف تینوں تحفہ دینا سی، تحفہ۔ اوئے، تینوں پتہ نہیں ایہہ کی آ؟ کی آ ایہہ؟ ایہہ کتا آ۔ میں کدوں اوہنوں شیر سمجھن ڈیا، مینوں وی پتہ کتا ہی آ۔ ایہہ وی ویچنا وا؟ ایہہ میں ویچنا نہیں۔ ہاں۔ ایہہ تینوں تحفہ دینا، تحفہ۔ کاہدا تحفہ دینا یار؟ آہ ملبہ نہیں خریدن لگے تسیں؟ ہاں۔ ایہدے نال تہانوں تحفہ دینا۔ ایہہ گفٹ دینا تینوں، گفٹ۔ نہیں، تسیں رکھو گفٹ اپنے کول ہی۔ او نہیں، ایہہ فیر سارا سمجھ لو، تیرا ساڈا سودا ختم۔ او نہیں۔ باہر آؤ، ہور ملبہ وہاؤ۔ ہاں، جے بس وی۔ باہر آؤ، ملبہ۔ جے نہیں نہ لینا تے تیرا سارا سودا ساڈے نال ختم ہو گیا۔ چل۔ او تینوں پتہ نہیں ایہدی خصوصیات کی آ، ایہہ گھر دا پالیا۔ ایہہ میرے سامنے پیدا ہویا، سامنے پیدا ہویا۔ تسیں جے گھر دا پالیا وا نا، تے ایہنوں وڈھ کٹ کے ایہدے وچ آلو پا کے شوروا بنا کے کھاؤ ایہدا۔ گھر دا پالیا۔ دیکھ لا، دیکھ لا، دیکھ لا، چولاں مارن ڈیا۔ او میری گل سن لا۔ ملبے دی گل کرو ساڈے نال، تسیں کی کی چکاؤن ڈئے؟ میں وی ملبے دے پچھے ہی آں۔ دسو کی ڈھوا ڈھوئیا کرنا۔ ایدھر بس اک چیز رہ گئی، ہن ایدھر آ جا۔ او بھائی، سانوں سارا ہی پتہ لگ گیا وا تیرا، سانوں تاں توں سیر کراؤن ڈیا ایتھے۔ آہ ٹوکا۔ ایہہ کی ہے؟ ایہہ چ کی خصوصیت آ؟ جیہڑا ایتھے آ کے ملبہ نہ خریدے، اوہدی دھون وچ دے کے تے گھما دئی دا۔ او توں رہن دے، اسیں ایداں دا ملبہ ویچنا ہی نہیں، لینا ہی نہیں۔ گل تاں سنو بھائی، او گل تاں سنو۔ بھائی، ایداں دا نہیں۔ اورے تے آ بھائی، میری گل سن۔ لاؤن ڈیا واں کوئی۔ او ایدھر گل سن، میں تیرے نال مخول کرنا، ایدھر آؤ۔ گل پتہ کی آ؟ ہاں جی۔ مال دیکھ لیا سارا؟ مال سارا دیکھ لیا بھا جی۔ اللہ تیری خیر کرے۔ ایہہ ایدھر آ جا۔ بھا جی، ایہہ تے تقریباً سانوں 15-20 دن تاں ڈھاؤن تے لگ جانے۔ بیگمے، ایتھے آ جا توں۔ بہہ جا ایتھے۔ بیگم۔ کہن تاں ایہی ڈیا وا۔ بھا جی، ایہہ تقریباً کوئی مہینہ ڈیڑھ مہینہ سانوں ڈھاؤن ڈھوئیے تے لگ جانا وا ایتھے۔ ڈھاؤن ڈھوئیا؟ ڈھون ڈھوئیا نہیں کرنا ایتھے۔ میرے بھراواں دا نہیں تہانوں پتہ ہیگا، ڈھو ڈھوئیا۔ ہاں جی۔ ایہہ کم نہ کریو۔ آہ جیہڑا تہانوں وہایا نا ملبہ، ایہہ چکو تے جاؤ۔ آہ جیہڑا مال تہانوں دکھاتا، مال منگاؤ تے ٹرک ٹرک لے جاؤ۔ کیہڑا مال؟ لے جاؤ، پیسے ساڈے، رقم ساڈے، سانوں تلی تے رکھو۔ تلی تے تاں رکھے، سانوں مال تاں دکھاؤ، تسیں مال دکھایا کہ ایہہ مال تہانوں دکھایا نہیں؟ آہ دکھا، آہ مال پیا وا، اوہ ٹائر آ، اودھر گھڑا پیا وا، اودھر ٹوکا دکھایا، نال تہانوں ہور کتا دکھایا، ہور کی ہوندا؟ او گل سن، کسے کتی نسل دے آ، سانوں صحیح طرح مال دکھا توں۔ او 17-18 رڑھے نیں تاں مرے لڑائی چ چل جانے آ، جیہڑے توں دکھاؤن ڈیا وا۔ کیہڑا گھڑا تیری جیہڑی تہاڈے گھر دے تیردے پھردے آ، سانوں دس تاں سہی۔ کیہڑا ٹائر توں لئی پھرن ڈیا؟ مینوں ایدھر آ، میری گل سن، مینوں دس، آہ کیہڑا ٹوکرا وا؟ ایس ٹوکرے تھلے بچے پالنے توں، جیہڑا ٹٹیا پیا وا؟ تینوں شرم حیا ہے کہ نہیں؟ دو بندے سد کے ٹائم ضائع کرن ڈیا توں۔ آہ کیہڑی ترقی والی پوڑی آ؟ اجے تے آپ تاں چڑھیا نہیں توں، ہیں؟ آپ چڑھ کھاں توں۔ ایہنوں چڑھا، ایہنوں چڑھا اتے۔ ترقی توں وی کر، مرے کو توں ویچن کی ڈیا سانوں؟ پاگل کیتا، آکھے جی آہ وی ڈنڈا چھڈ دو، آہ وی چھڈ دو، آہ وی چھڈ دو۔ اوہ اپرلا ٹٹیا ویچنا وا۔ فٹے منہ تیرے ڈنڈے وچ۔ تے مال آ یار، مال۔ اوہ کیہڑا مال اے؟ لعنتیا، آہ مال لئی پھردا۔ اینے کروڑ تاں میرے سر پاٹا فیر نکل جانے آ۔ ڈھڈوں مال ویچن ڈیا وا توں۔ تسیں نا میرے مال دی بے حرمتی۔ میں تیرے مال تے، میں تیرے منہ تے وی چپیڑاں مارنیاں وا۔ اوہ گھڑا، اوہ گھڑا دے۔ اوہ کہندا گھڑا وی دینا وا۔ گھڑا کیہڑا تیری، مینوں دس تاں سہی، کی تیری پھپھی آئی سی ایس گھڑے تے؟ گھڑا ویچنا۔ اوہ گھڑا تینوں پتہ نہیں ہیگا کہ اوئے اس گھڑے دے نال اوہ لے کے نا ٹوٹے تے کیلو کیلو کاٹا کھیلو، لیکاں لاؤ اس گھڑے نال۔ روندا گھڑا ویچن نوں، تخت ہزارے دا۔ اوہدی تے گل سمجھ نہیں آؤندی، توں تاں فون کر ٹرکاں والیاں نوں، مال تاں لے جانا۔ ٹرک دے تھلے آؤنا وا یا دوواں جیاں نے ڈب کے مرنا کتے؟ ٹرک منگا لا وی تہاڈا گھر ڈھاؤنا ایہہ۔ کرین منگا جداں دا توں لئی پھردا۔ مال ویچنا توں۔ نہیں، نہیں، کندھاں کندھاں نہیں ڈھاؤنیاں سی، سامان اتلا کوئی نہیں۔ اوئے میں تینوں ڈھا لینا، اوئے میں تینوں ڈھا لینا، زبان بند کر لے۔ جیہڑا مال تاں اج دکھایا، اوہی چکنا تسیں۔ مینوں کہن ڈیا آ سارا ملبہ دیکھدا وا، یار آہ ویچنا وا۔ اگے دکھایا کی آ؟ آہ دکھاتا ای او۔ کاکا، میں جیہڑی زبان کر لئی، میں زبان توں پھردا نہیں۔ زبان تے میں جتی مارنی آ، یا اس زبان نوں کٹ دے کتے۔ ایہہ زبان تیری صحیح نہیں۔ اسیں تاں چلو ماڑے بندے آں، کسے چنگے نال واہ پے گیا نا اس زبان تے، توں کوئی چھتر کھانے توں۔ گل سن لا، جیہڑی میں تہاڈے نال زبان کیتی نا، میرے سامنے سارا مال چکنا تسیں۔ اوئے توں زبان والا بندہ ہی نہیں لگن ڈیا مینوں، توں کھجاؤن والا بندہ لگن ڈیا۔ ایہناں نوں دس دیو، پوڑی چ کوئی ڈنڈا نہ لاہن، صرف اوہ ٹٹا ہی لاہ کے لے کے جان۔ میری ہوئی گل، میں پاگل آں، میں لاہن دینا؟ کیہڑی پوڑی چوں؟ ہاں، اوہ پوڑی دا آخری ڈنڈا لاہنا بس۔ نہیں، آخری ڈنڈا لاہنا ہی نہیں، تسیں دوواں جیاں نے اپرلے ڈنڈے تے رسی پاؤنی آ، مڑ کے اس رسی گل چ پا کے پھانسی لے لئیو۔ آخری ڈنڈا نہ لائیو۔ پھانسی لے لئیے بھراوا۔ بس کر بی بی، کیسا سیویں ورگی اے توں؟ سیویں ورگی کی؟ میری گل سنو، جیہڑیاں اٹاں پئیاں نا، بس ایہہ چکیو، ہور کچھ نہیں دینا۔ ایہہ چل بادشاہ نوں بٹھا کے تے اپنے بندے نوں بٹھا۔ اوہ لیڈیز نال گفتگو کرن دا تینوں طریقہ تینوں نہیں تمیز ہیگی؟ بندے نوں سد کے ذلیل کرن ڈیا۔ میری گل سن لا، آہ جیہڑا ٹائر ہے نا، ہاں۔ ایہہ ٹائر ایویں فضول نہ جا کے سٹ دئیو۔ آہ ٹائر اپنی بڈھی دے انج پا کے وچوں کڈھ کے آئٹماں کریا کرو، باندر پنا کرو۔ چل آ، روندے کباڑ ویچن نوں۔ تے اوہ ٹوکے دا کی کرنا؟ ٹوکے دا اپنے بندے دی دھون وچ دے، تھوڑی بہتی اپنی بانہہ دے، ایہدی لت کٹ، اپنی بانہہ کٹ، دوویں سڑک تے منگیا کریو، تہانوں کٹن چ آسانی ہو جاؤگی۔ یا ٹوکے چ ایہدی جیبھ دے، جنا بندے سددا ایہہ۔ ایہہ چول جیہے بندے سدے توں۔ او چول کہن ڈئی، تیرا بندہ بہت وڈا چول وا، جیہنوں پتہ ای نہیں ہیگا بندے کیہڑے سدنے۔ تہانوں ایہہ ای نہیں پتہ، ایڈا تہانوں ملبہ دے دتا۔ اوہ کیہڑا ملبہ؟ مرو اس ملبے تھلے آن کے تسیں۔ بھائی، گل سن لو، بھائی، میری گل کیتی تے ملبہ لے کے نہیں۔ کیہڑا بی بی، 17 اٹاں دا ملبہ کہن ڈئی تے اینیاں تے لڑائی چ غائب ہو جاندیاں اٹاں۔ او میری گل سن لے بھائی۔ تیرا بڑا تجربہ، لڑائی چ اینیاں غائب ہوندیاں کہ بہت۔ اسیں بڑا بڑا مال خریدیا، ایڈا گندا مال خریدیا۔ لڑائی چ غائب ہو جاندیاں، اسیں لڑنا ای نہیں کسے نال، اسیں کیہڑا لڑیے بھئی؟ تے رکھ لے سینے نال لا لا فیر ایہناں نوں۔ سینے، میری گل سن لے، ہن کچھ نہیں۔ اسیں ایہناں نوں دینا ای نہیں، اسیں کتے ہور دے دیاں گے۔ ہن کچھ نہیں لینا۔ نہیں، کچھ نہیں لینا اسیں، چل۔ کتا تاں لے جاؤ۔ آ جاؤ۔